جس وقت مشرق تو لے کے مغرب تک حضور دی امت قبلہ اول دوتے گردے بارود نو دیکھ کے عام مسلمان رو رہا ہوئے اور حکمران عیاشی تے بدماشی اچ مست ہون، اس ویلے مولویاں دی ذمہ داری ہے کہ اپنے سٹیجاں دے ہوتے باقی ساریاں گلاں بعد اچ رسول اللہ دی سنت جہاد تے گفتگو پہلے کیتی جائے، تاکہ اتے تک ایک پیغام پہنچے کہ جہاد تو خوف زدہ تے دنیا دی محبت دے اندر دنیا آخرت رو بھول کے صرف مٹھی بھر حکمرانہ دا طبقہ ہے جڑا گمے، باقی قوم آج بھی حضور دے نا تے گردن دینی چاہتی ہے تے کہہ رہی ہے الجہاد الجہاد لبیک لبیک الجہاد الجہاد۔ ایک کیمرے والے بھائی یا تے اس لائٹ اتے کر دیو یا انہوں آف کر دیو، میری اکھاں پہ رہی ہے سٹریٹ، ویڈیو بڑھنا ضروری نہیں، ہوش اچ رہنا ضروری ہے، اچھی بولو سبحان اللہ۔ دکھ اس گل ہے حضرت صاحب کہ دعویٰ یہ ہوتا ہے کہ حضور کے نام پہ ہماری جان بھی قربان ہے، دعویٰ یہ ہوتا ہے کہ سرکار کے نام پہ ہماری اولاد مال بھی قربان ہے، لیکن قبلہ اول جس جگہ دے حضرت آدم علیہ السلام تو لے کے جناب عیسیٰ تک تمام انبیاء توڑے تے میرے کریم نبی دے پیچھے نماز پڑھی، اس سرزمین نو آج مسلمانہ دے لہو دے نال رنگین کیتا جا رہا تے پاکستان دے سب تو بڑے آبادی والے صوبے پنجاب دے اندر اعلان ہوئے کہ جناب 14 روزہ میوزک فیسٹیول دا اعلان کیتا جا رہا ہے، تسی میں نے دسو تے صحیح جنہ دیاں دھیاں بہناں شہید ہو رہی ہون، دودھ پیندے بچے شہید ہو رہے ہون، او قوماں گانے ناچ گانے تے ڈرامے تے فلماں دے اندر گم ہو دیاں، کیا زیب دیندی ہے تے مر گئے تے رسول اللہ نو کی منہ دکھاون کے جا کے۔ آؤ اللہ دا قرآن پڑھیے محبت نال سبحان اللہ۔ خالق کائنات نے ارشاد فرمایا ما آتاکم الرسول فخذوہ وما نہاکم عنہ فانتہوا، جو تو نبی عطا کرے لے لو تے جنہیں تو منع فرمائے منع ہو جاؤ۔ میرے نبی نے ایمان روزہ رمضان قرآن سب کچھ عطا فرمایا، قوم نہ جناب اعلیٰ نماز لے کے بھی خوش ہے، رمضان دے روزے دیکھ کے بھی خوش ہے، قوم جناب اعلیٰ حج دے آقام دے اتے بھی بڑی راضی ہے، کہندے نے اللہ توفیق دے وے تے حج کرن کا بھی ارادہ بن رہے آئے۔ سوال صرف اتنا ہے، حج میرے نبی نے زندگی دے اندر ایک واری کیتا تے جہاد میرے پاک نبی نے اپنی مبارک زندگی دے اندر خود 27 مرتبہ کیتا تے پھر اپنی امت رو سبق بھی دے چھوڑے کہ لا عزت الا بالجہاد، جہاد بغیر عزت کوئی نہیں ہے۔ قیامت دی سویر تک کوئی مسلمان عزت لبنا چاہے گا، عزت اتھو لبے گی جتھو میرے نبی نے دسے آئے، کیونکہ ہے قول نبی قول خدا، فرمان نہ بدلا جائے گا، بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا، بدلے گا زمانہ لاکھ مگر قرآن نہ بدلا جائے گا۔ اگر میں پنجابی ترجمہ کراؤں ایدہ مطلب یہ ہوئے گا کہ میرے آقا دی زبان ساڑھے واسطے قرآن ہو، میرے آقا دی
زبان ساڑے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگتا ہی نہیں کسے ہور اپنی تعداد بھی ویکھ مسجد دا کوئی کونا خالی نہیں جڑا جتھے حضور دا غلام نہ بیٹھا ہوئے پھر تیرے ہاتھ نیوے ہوون گل زیب نہیں دے دیا ہاتھ بلند کر کے میرے نال مل کے پڑھ میرے آقا دی زبان ایس پاس آواز بڑی گھاٹے میرے آقا دی زبان ہو میرے آقا دی زبان ساڑے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا نہیں کسے ہور اس پاک نبی رجی دی زبان وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ ترجمان علی زبان ہوئے اس پاک نبی رحمت صلی اللہ علیہ وسلم نے عملاً قرآن دی آیت بھی پڑھ کے نسی ہوئے کم من فیت قلیلت غلبت فیت کثیرت بیزن اللہ کئی باری چھوٹیاں جماعتاں وڈیاں جماعتاں دے ہوتے اللہ دے حکم نال غالب آئی جناب اعلیٰ پھر عمل کر کے میرے پاک نبی دکھایا جدو بدر دے اندر تیرے تے میرے پاک نبی تشریف لے کے گئے 8 تلواراں 305 صحابہ سامنے 1000 تلواراں تے 1000 تو زیادہ بندہ روزانہ جناب اعلیٰ ایک اٹھ ذبح کرن صبح ایک دوپہر نو ایک شام لو یعنی جناب اعلیٰ 3 اٹھ کھامن والی جناب اعلیٰ قوم ہوئے ہیں تے دے مدے مقابل محمد عربی دے فقیر 1-2 کھجوروں دہاڑی پوری کھا کے ظالمہ دے مقابلے دے اندر کھڑے ہو وڑالے ہون تے جنگ دا نتیجہ اج نکلے کہ جناب اعلیٰ دشمنوں دے 70 مار بھی دے وڑ 70 انہوں دے گرفتار بھی کر دے وڑ مدینے دے اندر فتح دا علم لے کے آوڑ تے پوری دنیا دے سامنے فتح دا علم لہرا کے دنیا نو دس دے وڑ اے محمد عربی دے فقیروں دے جدو جان دیون دا ویلا آوے بزدلی نہیں دکھا دے بلکہ جرت را لڑ کے دس دے رہے کہ جے کر یار دے نام دا جے کر یار دے نام دا ملے تانا سٹیے نا جے کر یار دے نام دی ملے سولی جھوٹا لے لئے پیشان ہٹے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت بس جناب اعلیٰ اس قوم نو ساڑھا اتنا پیغام ہے اس پاک نبی نے 305 بندے جنہاں وچوں 8 بندیاں کل تلواراں نے او بھی کسے دیاں پرانیاں زنگالو تے دنداں نے جناب اعلیٰ نکلے ہوئے تے باقیاں کل ڈانگاں تے سوٹے تے لڑن والے تلواراں لیاں نال کسے نہیں آکھیا کہ اصلے دا جوڑ نہیں تعداد دا جوڑ نہیں معیشت کمزور ہے تے جناب بڑا مشکل ہو جائے گا مقابلہ کرنا صحابہ میدان جو اترے کہ نہیں اترے میدان جو اترے رب نے فتح بھی دیتا
اس 56-57 اسلامی ممالک نہ فلسطینیاں نو دیون اسلحہ نہ دیون امداد نہ انہاں نال رل کے جنگ کرن جناب کہ بھئی چلو انہاں نال شامل ہو کے یہودیاں نال لڑیے تے صرف اور صرف اپنی حکومت تے اقتدار پیچھے ہلکے ہو کے بیٹھے ہوئے رہن پے رہن اینو توڑ لو اونو توڑ لو اپنے ملک گرفتاریاں اے فلسطین واسطے نکلے اینو پھڑ لو اے نکلنا چاہتا ہے اینو پھڑ لو میں کہنا چاہتا ایک گل یاد رکھنا فلسطین تے فلسطینی دا انشاءاللہ قیامت تک رہے گا لیکن یاد رکھیا جے حضرت ابراہیم علیہ السلام نو جدو آگے سٹن لگے نا تے دو کردار سامنے آئے ایک کردار کوڑ کرلے دا جنہیں پھوکا ماریاں کہ آگ ود جائے ایک کردار بلبل دا جنہیں منہ دے اندر پانی دا قطرہ لیا قطرے دا بھی ایک چھوٹا جا حصہ انہوں آگے سٹن دی کوشش کی تھی آگ بوجھ جائے نہ کوڑ کرلے دی پھوک نال آگ ودی تے نہ بلبل دے اس قطرے نال آگ بجھی لیکن دو فرق سامنے آگئے کہ قیامت دی سویر تک کوڑ کرلا بھی لانتی بڑھیا اندیاں نسلہ بھی لانتی بڑھیا حتیٰ کہ حرم دے اندر بھی انہوں مارنا ایک ضرب نال جڑا مارے دے واسطے دو نیکیاں دا آرڈر ملیا وجہ جی انہیں حضرت ابراہیم علیہ السلام واسطے جلائی آگنو پھوک ماریے اور تسا دسوئے نیک بختو کہ جے کوڑ کرلا پھوک مارے قیامت تک ان دی نسل گندی ہو جائے کیوں حضرت ابراہیم دے مخالفہ دے وچ انہیں حمایت دا اعلان کیتا ہے تے کوئی رسول اللہ دے مخالفہ نال حمایت دا اعلان کرے تے اپنے آپ نو عاشق رسول آکھے لاکھ واری سوچنا چاہیے دے تے دوسرے پاسے بلبل جنہیں قطرے نہ لگ بجھی نہیں لیکن قیامت تک جدوں تک باغاں تے بہاراں دی گل آوے گی بلبل دی یاد ضرور آوے